مکان تو لا مکان تک حکومت مصطفیٰ دیے، جتوں مجرم بری ہوں دے عدالت مصطفیٰ دیے۔ نبی ہووے ولی ہووے عمر ہووے علی ہووے، خدا تو بعد ہر ایک نو ضرورت مصطفیٰ دیے، جتوں مجرم بری ہوں دے عدالت مصطفیٰ دیے۔ خدا نے دو جہان دی بنایا آپ نو رحمت ہے دنیا کے او دنیا قیادت مصطفیٰ دیے۔ جفا کوئی کرے جے کر جواب وچ مسکرا دینا، دعاواں دینیاں سب نو اے عادت مصطفیٰ دیے۔ میری اولاد جان عزت اوہے ہر چیز دا والی ہے، میرے کول جو کچھ بھی عنایت مصطفیٰ دیے، جتوں مجرم بری ہوں دے عدالت مصطفیٰ دیے۔ میں ایک عاشق تو جد پوچھیا، جے رب پوچھے تے کی منگیے، جواب وچ انہوں نے فرمایا زیارت مصطفیٰ دیے، مکان تو لا مکان تک حکومت مصطفیٰ دیے۔ جے میں اعمال نو ویکھاں تے ناصر کول کچھ بھی نہیں، جے میں اعمال نو ویکھاں تے ناصر کول کچھ بھی نہیں، فقط امید بخشش دی محبت مصطفیٰ دیے، جتوں مجرم بری ہوں دے عدالت مصطفیٰ دیے۔